تیری کنڈ پچھے اسیں کہیا ای نہیں، تیرے منہ تے کہندے پئے آں۔ نہیں نہیں، کسے دی کنڈ وچ گل نہیں کری دی، ایویں سمی نوں بدنام نہ کرو تسیں۔ یار۔ لو جی، آ گئے ایمپوریم مال۔ واہ واہ، بڑا سوہنا سٹرکچر جیہا ایہناں نے بنایا ہویا۔ ایہہ زیادہ مینوں اچھی لگدی۔ لو جی، بہت زیادیاں مبارکاں ہون، بھا نے شرٹ لے لئی آ، اوہ وی ایڈیڈاس دی۔ بئی بڑی وڈی گل آ ایہہ۔ تینوں پتہ 13-14 ہزار دی شرٹ پاؤنی کوئی کھالاں جی دا واڑا نہیں ہیگا۔ بھائی، آہ پیری پیری بائٹس دے وچ کوئی ہریاں مرچاں ہوندیاں الگ قسم دیاں، دیکھو ایہدے وچ۔ نہیں، بندہ پچھے ایہہ کھانیاں کداں اے؟ کتھوں لواں دوائی دل دے درداں والی وے۔ واہ واہ واہ، ڈاکٹر ظہیر کول لے لا۔ بہت سوہنا سپیشلسٹ آ، نمبر دئیے۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ لاہور دے وچ اپنا دن کداں گزردا وا، لاہور دی کی روٹین اے، کی کار ویہار آ، لاہور دے وچ آپاں کداں رہنے آں، کی رہن سہن آ، تے کداں ملن ورتن آ ساریاں ویراں بھراواں نال، تہانوں اج دے ولاگ دکھاواں گے۔ تے سب توں پہلے تہانوں ملواؤندے آں جی علی بھائی نال۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ گڈ مارننگ ہو گئی آ تے گڈ مارننگ ہوئی کنے وجے آ؟ 1 وج رہیا۔ 1 وج رہیا وا دن دا۔ ہلے تک ناشتہ نہیں کیتا۔ تسیں حساب لا لو کہ ایس ٹائم آپاں ادھا پنڈ اپنا سوں جاندا اے۔ ٹھیک اے، دوبارہ سوں جاندا ساڈے۔ ایس ٹائم اسیں 10 وجے روٹی کھا لئی دی آ، دوہری واری 11 وجے۔ مطلب صبح اک واری ناشتہ کیتا اے، صبح توں بعد دوبارہ اسیں روٹی کھانی اے۔ ٹھیک اے، ایہہ تقریباً 11 وجے۔ ٹھیک اے، 1:30 وجے تے ساڈا انٹرنیشنل ٹائم چاہ دا آ بھائی۔ ٹھیک اے، اوکاڑے چ ایہی اے نا؟ ساڈے وی ایہی اے پنڈاں تھاواں دے وچ۔ تسیں اوکاڑا، ایہہ شہر چ رہندے نیں۔ یار، میں شہر چ رہنا، اسیں وی 7 وجے، 8 وجے ناشتہ کر لئی دا گھر۔ بھا جی، اوہ ہور حساب آ نا، ایتھے آ کے کی حساب آ، ایتھے تے مینوں سمجھ نہیں آؤندی پئی۔ ایتھے تے بھائی سوئی دا پتہ نہیں، 3 وجے، 4۔ رات نوں ستے آں جی 3 وجے، 4 وجے، 3-4 وجے ستے آں تے صبح اٹھے آں تقریباً 11 وجے، فریش فروش ہوئے آں۔ ہن پلان کردے پئے سی کہ ناشتہ کر لئیے، باہروں کریے کہ گھروں کریے۔ پلان کردے رہے باہر۔ گھنٹہ پلان ہویا ساڈا۔ باہر اسیں نہیں جا سکے کیونکہ ساڈی بائیک رات دی، تہانوں دسیا وی کل ولاگ دے وچ وی، پنچر سی، ٹھیک آ، اوس کر کے راتیں بائیک پنچر ہو گئی۔ سو ہن اسامہ لے کے گیا ہویا بائیک نوں نوزل وغیرہ ٹھیک کروان تے اسیں ایتھے سی۔ محمود نوں کہیا، محمود بھائی نوں کہ یار سانوں ناشتہ باہروں کروا دیو۔ اوہ کہندا باہروں نہیں، گھروں ہی کرو۔ سو ہن نیچے بولیا ہویا گھرے وی ناشتہ بنا دیو، اسیں ناشتہ کر لئیے اک واری۔ سو ناشتے توں بعد اسیں نکلاں گے کسے نہ کسے پاسے تے تہانوں آسے پاسا ماحول وکھاؤندے آں انشاءاللہ ایہناں دا۔ مینوں پرسنلی نا محمود کا لان بہت سوہنا لگدا۔ میں تہانوں لان وکھاؤنا، اوہدے وچ تسیں وی I D کڈھ کے دسنی آ وی آپاں آپدے لان چ ایتھوں کیہڑے کیہڑے درخت لائیے، کیونکہ ایہناں دے بڑا سوہنا ماشاءاللہ لان بنایا، مالی اے پراپر رکھیا تے مالی نے بڑا سوہنا لان بنایا ہویا۔ کیوں علی، ڈیلی ہوندا اے نا اوہ؟ ہاں، ڈیلی ہوندا تے واہوا فروٹ لگے ہوئے آ۔ مطلب بڑا سوہنا، میں وکھاؤنا نا تھوڑی دیر چ۔ ناشتہ کر لئیے، ناشتے توں بعد انشاءاللہ تہانوں لان دا وزٹ کراؤندے آں۔ لان توں بعد آپاں نکلدے آں محمود دے نال باہر۔ چلو، ہیلو، السلام علیکم۔ کیسے ہو بھائی؟ پلان فیر کینسل کراتا ساڈا۔ لو جی، ایہنے ناشتے دا پلان کرتا کینسل، کہندا ناشتہ ہن کرنا باہروں، گھروں نہیں کرنا۔ ٹھیک اے، تے چودھری صاحب فیر اللہ دی سپرد۔ آ گئے، آ جاؤ مرشد۔ یار، اوہ شوز پا کے آیا، آپاں وی شوز پائیے۔ چلو جی، ایہہ وی ہن رولا وا۔ آہو۔ اوہنے تے شوز پا کے، اوہ گڈی والا سویگ ماردا، آپاں تے سدھے سدھے دیسی پینڈے۔ یار، اوتھے وڑے اوہناں نے کہنا پینڈے آ گئے۔ کوئی نہیں، جو ہیگے اوہ تاں ہیگے ای آ۔ لو جی، تر پئے آں تے ہن ناشتہ کرنا سب توں پہلاں۔ دوسرا نمبر بھا جی آپاں کی کرنا اے؟ آپاں یار ایمپوریم جانا نہیں؟ ایمپوریم جانا اے؟ آہو۔ تے تسیں چودھری صاحب اوتھوں تے شوز جیہڑے لینے آ، ٹھیک اے، تے فیر اوتھے جے ساڈا کجھ جی کر پیا لین نوں فیر؟ لے داں گے یار تہانوں، چینل چلدے اپنے۔ او وڈی گل، واہ۔ علی بھائی، کی لینا تسیں پسند کرو گے اوتھوں؟ بھائی، فی الحال ناشتہ کرنا۔ ہائے، اوہی غریباں والی گل۔ ایہناں نوں بھکھ نہیں جاندی۔ جو مرضی ہو جاوے، مطلب اوہ موجے والا حساب آ ساڈا وی کجھ وی ہو جاوے، کھوا دے کجھ، کھوا دے کجھ۔ گوجرانوالے والے پہلوان آ، کتھوں آئے جی؟ روٹی کھا کے۔ ٹھیک اے، چلے کیاں نوں؟ روٹی کھان۔ ٹھیک اے، سوں جاؤ، نہیں روٹی کھا کے سونے آں۔ اوہ حساب ایہناں دا وی کوئی وی گل ہو گیا، روٹی کھاواں گے۔ بس ایہناں دا ایہی حساب آ وی میں کہیا کجھ لے لا، نہیں جی، روٹی کھانی پہلاں۔ ٹھیک اے بھائی، تہانوں روٹی کھوا دیندے۔ بعد چ سوچاں گے لین دا۔ ہاں، ٹھیک اے، علی حمزہ بس ویٹ کر رہے آں علی دا۔ لو جی، آ گئے آں عابد کوزی حلیم۔ لو جی، ادھر چلیے فیر۔ لو جی، آہ چنے آ، چنے تے حلیم سیم سیم ای لگ رہیا یار، ہے نا؟ گریوی پاتی اے۔ لو جی، آہ چنے، آہ حلیم، ایہناں دا کوزی حلیم بہت فیمس آ۔ تے روٹیاں نال نان۔ بکسے کی اے؟ واہ، ایہہ کٹ آ نال باکس، میک اپ کٹ۔ لو جی، ناشتہ گیا ہو۔ ایہہ بندہ سی ساڈا ڈائٹ تے۔ ایہہ ڈائٹ تے سی۔ ایہہ ڈائٹ تے سی۔ ایہہ بریڈ آملیٹ وغیرہ کھا کے آیا تے چار ناناں نوں گیڑا دتا ایس بندے نے۔ کہندا ڈائٹ تے آں تے دو برکیاں لے لاں گا۔ ہاں، دو برکیاں لاؤن آیا، کہندا تسیں، میں بہنا واں، تسیں ناشتہ کر آؤ۔ اوہنے لئیاں دو ای آ۔ ہاں۔ اک پورے نان دی اک برکی ہوندی سی۔ ہاں۔ ایہدیاں دو برکیاں پوری کڑاہی دے حساب دیاں ہوندیاں۔ یقین من، مینوں کہندا میں اندر بہنا گڈی تے، تسیں کر آؤ۔ میں کہیا ٹھیک آ۔ میں کہیا نہیں چل آ جا یار نال، اچھا نہیں لگدا۔ کہندا چل ٹھیک اے، میں دو برکیاں لا لوں گا۔ توبہ میری توبہ، کہندا سالن ودھ گیا، نان ہور منگا لو۔ یار، میری گل سنو۔ ہاں۔ کسے دی کنڈ پچھوں نا۔ تیری کنڈ پچھے اسیں کہیا ای نہیں، تیرے منہ تے کہندے پئے آں۔ نہیں، نہیں، کسے دی کنڈ پچھے گل نہیں کری دی، ایویں سمی نوں بدنام نہ کرو تسیں۔ یار، اسیں سمی نوں گل نہیں کیتی بھائی۔ سمی، اسیں کچھ نہیں کہیا، ساریاں نوں پتہ سمی دا تے وی اوہ ماشاءاللہ بہت کھاندا۔ نہیں، نہیں، سوری، اچھا، بہت اچھا، اج کل ڈائٹ تے آ۔ سمی واقعی اج کل ڈائٹ اج کل ڈائٹ تے، اج کل بڑا جاندا اے۔ اج کل اوہ چیک کرن کرن چ کڑاہی کھا جاندا ہوندا۔ نہیں، اج کل نہیں۔ اج کل نہیں کھاندا، نہیں، بہت گھٹا گیا وا۔ لو جی، ہن آپاں چلے آں ایتھوں ایمپوریم مال۔ ایمپوریم وڈا مال آ لاہور دا۔ ایہہ پیکجز توں وڈا اے؟ پیکجز اوس طرح رقبے وائز وڈا وا، ہاں۔ لیکن ایہہ چھوٹا وا، برانڈ نیڑے نیڑے نیں، آسانی اے، بہتا ٹرنا نہیں پیندا۔ ہاں، ہاں۔ اچھا ڈیزائن کیتا اے، مطلب بنیا۔ اچھا، ڈیزائن اچھا۔ لیکن اس توں وی سوہنا پاکستان چ ایس ٹائم ٹاپ جیہڑا مال اے نا، ہاں، ہاں۔ اوہ ڈولمن مال جیہڑا ہن ایتھے DHA بنیا لاہور۔ لاہور دے وچ۔ ڈولمن مال والیاں نوں کہو کہ ہن پیسے بھیج دین، پروموشن کرتی اے اسیں۔ اوہ بہت زبردست۔ ہاں۔ اوہ وڈا وی اے، ٹرنا پیندا، لیکن اوہ زیادہ اچھا اینا بنیا کہ دل لگدا اوہدے وچ۔ اچھا، میں ہلے گیا نہیں نا اوتھے، میں دیکھیا نہیں گا۔ تے ہور کیہڑا مال بنیا؟ آپاں جانا وی نہیں آ۔ اچھا، میں کہیا شاید یار کہوے کہ چلو یار توں لاہور آیا، میں تینوں لے جانا واں۔ لے جاں گے، لے جاں گے، شام نوں تیری کارکردگی ویکھن توں بعد۔ ہاں جی، انشاءاللہ ہن نا آپاں پیکجز جانے آں۔ کارکردگی دا، ایمپوریم۔ کارکردگی دا مسئلہ ایہہ سی وی ایہنے گانا لینا وا تے کہندا وی گانا جنا اچھا ہوئے گا، سو اوس حساب دے نال۔ ایدھر کر، جھوٹ نہیں بولنا۔ نہیں، جھوٹ نہیں بولنا۔ اوہ گانے دا سی۔ نہیں۔ ایہنوں کہیا کچھ کھوا دے۔ اچھا، ایہہ والی کارکردگی، اوکے۔ ایمپوریم تے میں کہیا کچھ کھوا دے، ایہنے کہیا کھوا داں گے۔ میں کہیا یار میں ڈائٹ کر لئی، ایہناں ناشتہ نوشتہ کر لیا جو وی، میں چلو کھا لیا۔ ہاں۔ تے کہندے شام نوں کھاواں گے۔ میں کہیا ٹھیک اے۔ ایہہ ہن شام نوں ایہدی، کیونکہ پرفارمنس the مطلب ایہہ آ، کارکردگی دا مطلب ایہہ آ وی کنا بجٹ ودھاؤندا۔ ایہہ جنا ودھائے گا، اوس حساب نال فیر اسیں وی کھلا بجٹ ودھاواں گے۔ فیر اسیں وی کھلا گڈی نوں بھجاواں گے، ایہہ کہہ توں، ہے نا؟ رنگ روڈ تے جاواں گے آپاں۔ اللہ، نہیں، مینوں رنگ روڈ نہیں چاہیدا، مینوں ایتھے کلچیاں والے دے کول کھڑو جاؤ تسیں۔ میں ایڈا نہیں کردا، مسئلہ کوئی نہیں گا، تسیں بھرا او اپنے۔ ڈولمن مال وکھاواں گے، اوتھے وی۔ میں نہیں ویکھنا ڈولمن مال۔ اوتھے وی فوڈ کورٹ آ۔ اچھا۔ اوتھے وی نینڈوز آ۔ نینڈوز ای لگے، پتہ نہیں کیہڑی شے لگا ہویا پر نینڈوز دے مگر۔ چلو، باقی جانے ایمپوریم تے جا کے دکھاؤندے آں تہانوں ماحول۔ چل، اوتھے نا کوشش کراں گے ولاگ بنائیے، کیونکہ بناؤن نہیں دیندے ہوندے ولاگ اوہ، سیکیورٹی آ جاندی بار بار۔ ہاں، ہولی ہولی فیر کلپاں لے لاں گے کچھ۔ بس کلپاں ریکارڈ کر۔ ہاں، انشاءاللہ۔ چلو جی، جانے آں۔ لو جی، آ گئے ایمپوریم مال۔ واہ واہ، بڑا سوہنا سٹرکچر جیہا ایہناں نے بنایا ہویا۔ اچھی لگ رہی؟ نہیں، سائز کی بات۔ نہیں، سائز اچھا اے۔ نہیں، سائز تاں ایہہ وڈا چھوٹا کراؤنا پینا نا۔ سب اچھا ہے، گزریں آپ۔ نہیں، نہیں، ہور چیز ای آئی اے۔ ایہہ زیادہ مینوں اچھی لگ رہی۔ لو جی، سوٹ ہو گیا اپنا ڈن تے ویسٹ کوٹ رہندی آ اپنی، اوہ آپاں لینی آ۔ لو جی، تھک گئے آں۔ آہ اک لیا وا تے ایہہ برانڈاں والے پھٹی بہت پوچدے آ بندے دی۔ تے تھک ہار گئے آں، ہن مڑن لگے آں تے بس گڈی ول نوں جاندے پئے آں، ایتھوں جان چھٹے تے جائیے۔ میں تاں کہندا مینوں کیہڑا ویلا ہووے، کڈھ لؤ ایتھوں۔ آہ میرے آلے دوالے باڈی گارڈ کھڑے آ۔ لو جی، ایدھروں ہلے کی کہندے آ وی گڈی چوں اترے آں تے گڈی تے چڑھن لگے آں۔ ہیں وی دوستا، آہ کی طریقہ وا؟ دوستا، آپاں انج ای جائی دا یار۔ دوستا، بندے بہتے آ۔ بندے بہتے نہیں، آپاں جائی دا ای انج آ۔ دوستا، میں کہیا گڈی چوں اترے آں تے گڈی تے فیر دوبارہ چلے آں۔ ہن نا میں سوچنا میں اگے بہواں کہ تینوں اگے بہاواں۔ جے میں چلاندا شاید میں اگے بہہ جاندا، ہن تینوں بہانا پینا، ہن توں ولاگ کیمرہ کھول لیا۔ آہ لے۔ ایتھے چار جنے بہنے پینے۔ اوہو۔ لو جی، آپاں چلے آں۔ آپاں کتھے چلے آں؟ مینوں پچھ لین دیو۔ بسم اللہ۔ لو جی، چالے پا تے آ۔ ایویں بھائی دسن گے کیں نوں، کیونکہ سانوں صرف بہایا گیا گڈی چ، دسیا نہیں گیا۔ بھا جی، مینوں آپ نہیں پتا۔ اک تے میں شرٹ پک کرنی اے آپدی۔ ٹھیک آ۔ پہلے پیکجز جانا اے، اوہدے بعد ڈولمن جانا اے۔ اوئے۔ ہاں جی۔ اودے ڈولمن۔ تے ڈولمن لجا کون رہیا؟ ایہہ چ میرے تے پے گئی ساری گل۔ ڈیرے والا، ڈیرے والا، نینڈوز کھا گیا بھائی۔ کی کرن ڈیا وا؟ ویسے کھڑا اے، شوقیہ دیکھدا ٹریفک چلدی ہوئی۔ ٹریفک نکل گئی یار۔ اوہ ویکھن ڈیا بس وی کداں جاندے پئے گڈی والے۔ لو جی، لاہور دا کنال روڈ، نہر والا پل نئیں، نہر والی سڑک، ٹھیک اے جی۔ ایہدے اتے کافی زیادہ رش ہوندا وا ایس ٹائم تے، کیونکہ عوام جا رہی ہوندی آ آپدے گھراں نوں نوکریاں توں واپس، تے جیہڑے رات والے آ اوہ نکلے ہوندے آ آؤٹنگ تے نئیں، اوہ آفس جا رہے ہوندے آ۔ اوہ سڑک وی بنائی سی کسے غریب نے۔ لو جی، پہنچ گئے آں پیک جینز مال۔ لو جی، آہ ہیگی آ پیک جینز مال دی پارکنگ تے پیک جینز آ گئے آں۔ احمد بھائی نے لینے آ شوز۔ شوز لینے آ، شرٹ لینی آ ایڈیڈاس دی۔ وڈیاں ای گلاں۔ پاکستان دے وچ نا دو چار ای آ دکاناں، ایڈیڈاس والیاں دکاناں۔ شو روم کہندے آ، میں دکاناں کہہ دینا۔ آہ لاہور آ کے پتہ لگیا۔ بھائی، اسیں تے کہندے آں دکاناں۔ سانوں ایہہ وی ڈر آ کتے نقلی نہ ہون۔ چلو لے آؤ تسیں۔ پیک جینز دا نا اصل دے وچ کافی زیادہ جیہڑا ایریا وا، اوہ پارکنگ والا ای آ، مطلب کافی وڈا وا ایہہ پیک جینز مال۔ ایہدا ہیگا وا باہر والا پاسا تے آہ پچھے سارا مال ای آ۔ کہنا شکانا۔ چلیے ہن، چل۔ لو جی، انٹر ہو گئے مال اندر۔ لو جی، بہت زیادیاں مبارکاں ہون، بھا نے شرٹ لے لئی آ، اوہ وی ایڈیڈاس دی۔ بئی، بڑی وڈی گل آ ایہہ۔ تینوں پتہ 13-14 ہزار دی شرٹ پاؤنی کوئی خالہ جی دا واڑا نئیں ہیگا۔ بھا جی، میرا کچھا وی ایڈیڈاس دا ای اے۔ اوہ فیر وڈی گل۔ بھا جی، صبح جیہڑی لاہ کے آیا، اوہ وی ایڈیڈاس دی آ بھا جی۔ مطلب ہن توں ایہہ دسنا چاہ رہیا میں امیر ہو گیا واں یا ہو رہیا واں؟ بھا جی، میرے صرف ہیل چکدا اے۔ بھا جی، میرے رننگ والے شوز وی جیہڑے ہیگے نیں نا، اوہ بڑے اچھے برانڈ دے نیں۔ میں آہ جیہڑے ہن پائے نیں، میں انتا تے پائے نیں۔ میرے ہائیکنگ والے وی ایڈیڈاس دے نیں بھا جی۔ میری کوئی پہلی شرٹ نئیں اے بھا جی۔ مطلب دوجی آ؟ نئیں نئیں بھا جی۔ تیجی آ؟ یار فیر نمبر تاں دس۔ میرے کول اگر ایڈیڈاس دیاں چیزاں دا حساب لایا جائے، میرے کول کافی زیادہ چیزاں نیں ایڈیڈاس۔ مطلب بھائی فیر تینوں وڈیاں وڈیاں مبارکاں، کیونکہ ساڈے مقدراں چ نئیں ہوئی کدے ایداں دی شے، اوہ وی خاص کر ایڈیڈاس۔ تے لو جی، ہن آپاں نکلن لگے آں ایتھوں۔ شغل دا شغل رہ گیا، مذاق لگے سی، صرف شرٹ پک کرنی سی آپاں بائی دی، تے کیونکہ ایہناں نے کہیا سی تے اوہ آئی نئیں سی شرٹ ایہناں دے سائز دی، اوہ ملی آ تے ہن اوہ لین آئے سی پک کرن۔ ہن ایتھوں جانا وا ڈولمن مال، اوتھے جا کے کہندے کجھ کھانا اے۔ تے اج تہانوں مال ای وزٹ کرایا لاہور دے، پہلے تہانوں ایمپوریم وکھایا اے، ہن پیک جینز وکھایا اے۔ زیادہ نئیں میں ڈیٹیل دے وچ نئیں تہانوں دکھا سکیا، لیکن کوشش کیتی اے کہ جنا زیادہ وکھا سکیے۔ تے ہن آپاں جاندے آں ڈولمن تے انشاءاللہ اوتھے جا کے دکھاؤندے آں۔ اوتھے کہندے مرچاں کھانیاں ایہناں نے۔ آ جاؤ، مرچاں نئیں، اسیں بہت کجھ کھاواں گے، توں آ سہی ذرا۔ ایہہ میرے پیٹے لگدے آ جیویں چڑھے، بندے بدل گئے۔ السلام علیکم۔ جذبات بدل گئے۔ نئیں نئیں، اوہ پچھے چیک کر۔ لو جی، چلو نا بھائی۔ سامان گنگے نوں ڈگی چ بند کرو۔ چار، 12۔ یار، بڑا ودھیا ایہناں the set up آ یار ڈولمن دا۔ فوڈ کورٹ آ سارا۔ نائس۔ لو جی، اسیں بیٹھے آں نینڈوز تے۔ بھائی، آہ پیری پیری بائٹس، ایہدے چ کوئی ہریاں مرچاں ہوندیاں الگ قسم دیاں، دیکھو۔ ایہدے وچ نئیں، بندہ پچھے ایہہ کھانیاں کداں اے؟ بھا جی، کھان دا مسئلہ نئیں اے، مسئلہ اے پچاؤن دا کہ ایہہ پچاؤنیاں کداں؟ ہاں، ایہہ مسئلہ اے۔ یار، ایہہ بہت اوکھا کم اے۔ بندہ پچھے، آہ مینوں لگدا چار، آہ کنے دیاں دتیاں ایہناں نے؟ 2300 دیاں کہ 2400 دیاں؟ آہ 1300 دیاں مرچاں چار کو بندیاں والی گل۔ 12 نیں یار، چار۔ ہاں جی۔ لو جی، کھا پی لیا تے آ گئے آں پارکنگ چ دوبارہ۔ ہن بہواں گے۔ بھا جی، بس مینوں ہن پچھے سٹو گے؟ نئیں بھائی، پتہ مسئلہ کی اے، تنگ ہو گئے ہن سارے جنے، کھا لیا، تھوڑا ویٹ ودھ گیا اے۔ اللہ، وی بہانا۔ لو جی، پہنچ آئے آں تے بھا جی بیمار ہو گئے آ، بہتا کھا لیا سی۔ بوتلاں بہت پیتیاں۔ بوتلاں بہت پیتیاں۔ ساڈا نا اوتھے بل دا مسئلہ بن گیا کہ کارڈ نئیں سی وجدا پیا تے اسیں نا، مطلب اوہ PTCL دا مسئلہ آ رہیا سی اوہناں the internet the issue. تے اسیں فیر بوتلاں جیہڑیاں اوتھے بہہ کے پیتیاں، اوہ وی کہندا ہونا وی ایہہ جان کیوں نئیں چھڈدے۔ 16 گلاس پیتے میں گنے بہہ کے۔ اچھا۔ ہاں جی۔ مطلب 4 1.5 لیٹر پی گئے آپاں۔ ہاں جی۔ اوئے ہوئے۔ لو جی، پہنچ آئے آں ہن تے ہن آپاں ایتھوں جانا رائیڈ کرا کے اودھر اعجاز ہوناں ول۔ ٹھیک آ، اودھر پہنچدے آں تے ولاگ ہوئے گا اوتھے جا کے اینڈ، گلاں باتاں کر کے فیر اوتھے جا کے اینڈ کراں گے۔ ہن ایتھوں نکلدے آں رائیڈ وغیرہ کرا کے تے انشاءاللہ اودھر۔ جی اسامہ صاحب لگے آ کے سٹوڈیو۔ اسامہ صاحب، اوکے فیر اللہ دے سپرد میں ہونا اے، سویرے ملدے آں۔ لو جی، ہن چالے پائے آ ذرا اودھر، اعجاز ہونے، سمی ہونے آ، اودھر چلیے ماڑا جیہا، اودھروں وی گیڑا گوڑا کڈھ آئیے، مونہہ وکھائیے تے بائی رائیڈ کروائیے۔ رائیڈ والا بائی آ گیا۔ کتھوں لواں دوائی دل دے درداں والی وے۔ واہ، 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 ڈاکٹر ظہیر کول لے لا۔ بہت سوہنا سپیشلسٹ آ۔ نمبر دئیے؟ ایہہ درداں دی جیہڑی دوائی نا، ایہہ اوہ کول ای ملنی آ۔ اوئے ہور دوائی آ پت، ڈاکٹراں کول نئیں ملدی۔ ایہہ ڈاکٹر ڈیرے والے کول دانہ نہ لے لئیے مرغیاں والا۔ سناؤ کداں؟ ہاں، کی حال اے؟ ٹھیک؟ الحمدللہ، بڑا پسینو پسینی ہویا بیٹھا یار۔ بنا رہے آں جی، محنت کر رہے آں۔ یار میں سارا دن اج نا کڈھ تا پیکجز مال ایدھر اودھر مالاں چ پھردے پھردے، تے میں ہو گیا اج لیٹ تہاڈے کول پہنچدے پہنچدے یار۔ ٹائم بڑا ہو گیا تے سمی صاحب لگے آ، میں پچھلے ادھے گھنٹے توں ویٹ کر رہیا وی کدوں گانا مکے تے اندر وڑیے۔ نئیں نا، کئی نا گانے ہوندے آ روح والے۔ بس۔ روح والے۔ ہاں، روح والے۔ ہاں، ویکھ نا، روح دے متھے لگ کے پسینو پسینی ہوئے بیٹھے آ۔ جیہڑے گانیاں دے وچ وڑ کے لفظاں نوں فیل تاری لاؤنی پیندی اے، درد چ تاری لاؤنی پیندی اے۔ دس کی نئیں کیتا جیون جوگیا تیرے لئی۔ آئے ہلے نہ گانا ریویل کر، اک لائن میں سنا تی، اک توں سنا تی اے۔ ایہہ لائن آپاں سنا تی، ایہہ گانا آ۔ ہاں، لو جی، ماشاءاللہ گانا کری جاندے فیضی۔ وے پسینو پسینی ہوئے، اوہ وی مینوں لگدا تاری لاؤندا پیا درد چ، تے ایہہ وی۔ ہیں؟ صبح دا لگا میں۔ اچھا، تاری لاؤن۔ ہاں جی۔ ایہہ تاں نہا نہا کے اینا کو رہ گیا جی، تاری لا لا کے۔ بڑا پسینہ نکلیا، ہن تے آیا ہے ہی نئیں۔ چلو، اللہ خیر کرے۔ ماشاءاللہ یار، بڑا اچھا لگا۔ تے باقی بھائی، ایہہ وی ہن ایہہ وی گانا ریکارڈ کر لین تے آپاں وی اج دا ولاگ اینڈ کریے۔ میں یار سارا دن اج نا گھمن گھیریاں چ رہیا واں۔ تن چار جیہڑے مال پھرے آ تے بس اک دو چیزاں سی، شاپنگ جیہی ماڑی موٹی کرنی سی، غریبو غریبی اوہ کیتی آ تے ہن پہنچے آں، ایتھے بیٹھے آں۔ ہن ٹائم we رات دا بڑا ہو گیا وا تے ہن آپاں ولاگ اینڈ کر دتا۔ بہت سارا دھیان رکھنا، خیال رکھنا تے دعاواں چ رکھنا یاد۔ انشاءاللہ سویرے نواں ولاگ دے وچ ملدے آں، نویں ولاگ چ۔ دیو اجازتاں، رب رکھا۔